اور یقین جانو بندہ جشن مصطفیٰ دا کرائے نا ملاد اس بندن کمی نہیں رانے اس بندن کمی یا کسے بندن شاکے جشن سونے نے منا یہ تے کمی رہنی نہیں جشن سونے نے منا یہ تے کمی رہنی نہیں گیت سرکار دے گائے تے کمی رہنی نہیں جشن سونے نے منا یہ تے آدم علیہ السلام عرض کردن یا اللہ کلہ تے رب نے فرمایا سو جا کی کر آدم علیہ السلام فرمانے لے دنیا والے ہو میں چلیا تے کلا سا اٹھیا کلا بیٹھا کلا جدو میں ستا کلا جدو میں سہ گیا ماں میں کلا ستا ماں لیکن میں نو اللہ دی عزت دی قسم ہے جدو میں اٹھیا ماں تے مائی ہوا بھی میرے نال سی ستا کلا سا لیکن سجے پاس ویکھیا مائی ہوا بھی بیٹھی میں اٹھیا نا تو میرا بڑا دل کیتا بھائی مائی نو اللہ بڑا سونا بنایا تے میرے منہ چوچا نکلیا بھائی تینو اللہ بہو سونا بنایا تے پچھا ہٹ گئی مائی تے کہندی ہاتھ نہ لائی آدم میں نے سونا کہنا ہے ذرا اپنی پہچانی تے ویکھ تینو اللہ کتنا سونا بنایا اللہ دی بارگاہ وچ آدم عرض کردن یا اللہ میں نو ہاتھ لان لگا ہے پر ٹر گئی ہاں روایت میں جواب میں پیچھے پیچھے اگے اگے یا اللہ نہ سلام لینی ہے نہ میرے قریب آندی ہے نہ میرے نال کوئی گلاں کردی ہے اے کہندی ہے آدم اگے لاوی میں تیرے اتے حرام ہاں میں تیرے اتے یا اللہ بندہ اکت بنائے ہی تے ایڈا سونا تو وہ بھی میں نگو آخدا تو میرے تے حرام ہے یا اللہ میں کی کراں میں پچھے پچھے اگے اگے تے جے او اورا ٹرے تے میں بھی پچھا ہٹ پاؤنا کیوں میرے تے حرام ہاتھ بھی نہیں لینا یا اللہ گل بھی نہیں کرنی پیدا تو کر چھوڑے ہن گل سنو تہاڈا ایمان تازہ ہو جائے آدم العالمین علیہ السلام یا اللہ میں اگے او ہور اگے یا اللہ جے گل نہیں کرنی تے پھر کی معاملہ ہے الا سونا بڑا ہے آدم علیہ السلام عرض کرن یا اللہ مائی نو اتنا سونا بڑا ہے فرمایا جنہ پاک پشتا تے رحمت چ نور رکھنا ہے او میں بنا نہیں بہو سونے او میں بنا نہیں بہو سونے آدم علیہ السلام عرض کرن یا اللہ ہن میرا کوئی ثواب پیدا کر جے میرے نال کوئی گل کرے اے میں اپنے ماں تے پیو دی گل تہانوں پہ سناں گا صرف میرا ماں پیو نہیں تہاڈے ساریاں دا او ماں پیو ہے تے ایمانداری نال دسو جیڑا بندہ اپنے ماں پیو دی گل نہ مننے او چنگا ہوندا یا بیڑا ہوندا او بہو بیڑا ہوندا جے خدا دی قسم جیڑا ماں پیو دی گل نہ مننے او بہو بیڑا ہوندا جے میں او لفظ نہیں آکھنا جیڑا عرف عام وچ لوگ آدن با جیڑا ماں پیو دا نہ مننے او حرامی ہوندا ہے ایدے وچ شک بھی کوئی نہیں جیڑا ماں پیو دی گل نہ مننے او ساری کائنات تو برا ہوندا ہے آ تیرے ماں پیو نے کیتا کیے تے تو کتھوں منہ پیا پھیرنا ہے آدم علیہ السلام عرض کردے نے یا اللہ اینوں میرے اتے حلال کر بہو سونی ہے مائی رب نے فرمایا اچھا لیکن شرط یا اللہ کیڑی شرط رکھنی نہیں رکھ جلدی میرا دل کرنا ہے میں دے نال بولا میں مائی نال بندہ جو بے صبرہ ہو ویندا ہے لیکن بندہ بے صبرہ ہوندا ہے او نبی ہے او اگر قریب نہ جاندا تے دنیا ہوندی کتھوں اگے میں کئی مرتبہ یہ مسئلہ دسا اے نہ آخیا کرو کہ آدم کو غلطی ہو گئی یہ ساڈے کول ہو جائے دکھے نہ
نبی معصوم ہوندا ہے نبی کی ہوندا ہے اچھی بولو کی ہوندا ہے نبی کو لرزش ہوندی ہے لرزش آدن خلاف اولان نبی کو او گال ہوندی ہے جدے وچ رب دی مرضی تے منشا شامل ہوے اے جڑا آدم کنک دا دانا کھادا نا بھائی او مائی دے آکھے لگ گیا تے کنک دا دانا کھا لیا میں آکھا اگر او کھاندے نہیں تو تو اوندا کتھوں ہیں جی او کھاندے نہیں تے تو ہن آدم علیہ السلام عرض کردے نے یا اللہ مہربانی کر ہن بنا چھوڑی تے اینو حلال کر لے خالق کائنات نے فرمایا آدم نہیں نہیں ایک شرط یا اللہ کیڑی شرط فرمایا جڑی دنیا دے اوتے بھی میں عام کرنی ہے اودو تک مائی حوا دے قریب نہیں جا سکدا جدو تک تو مائی دا حق مار نہیں ادا کرے گا محبت نال کہہ دیو سبحان اللہ اے درود تو جڑے بندے پریشان ہوندے لو سننے گل سید دی قیامت تک یاد رکھو گے درود دا منکر ایماندار نہیں ہو سکدا درود دا منکر ایماندار نہیں ہو سکدا او دی وجہ تو ویک تیری مو دے حق مار اچ رب نے درود پاک لکھ دیتا ہے آدم علیہ السلام عرض کردے نے یا اللہ کی حق مار دینا ہے جنت بھی تیری ہے زمین آسمان سورج چند ستارے یا اللہ میں بھی تیرا ماں تے میں انہیں دا حق مار کی دینا ہے رب نے فرمایا آدم ادا حق مارے وے کہ تو میرے نبی تے یارہ واری درود پڑھ تیرا حق مار ادا ہو جائے گا ہاتھ چک کے کہہ دے سبحان اللہ آہ پہلا کم تے ایک تیری ماں دے حق مار اچ آدم علیہ السلام نے یارہ واری درود پاک پڑھیا پڑھیا کیڑا الصلات والسلام علیک یا اولو الصلات والسلام علیک یا آخرو الصلات والسلام علیک یا حاشرو آدم علیہ السلام فرماندے من اللہ دی عزت دی قسم جویں جویں درود پڑھدا رہا مائی اگے اگے آندی ہے تے جے حق مار اچ آدم درود پڑھے تے تو پتر ہو کے درود تو انکار کرے ہن تے اللہ دی مہربانی نال اسمبلی حال اچ بھی نبی تے درود پڑھیا جاندا ہے ہاں ہاں اے وقت گزرے گا تینوں پتہ لگے گا اج نو چک دیاں میں 17 گلیاں گنیاں نے جنہاں دے وچ لائٹنگ بھی ہوئی تے جھنڈے بھی لگے نے میں پتہ نہیں مر جاواں تساں زندہ ہو ویکھیا جے ایک وقت آئے گا ہر گلی وچ حضور دا میلاد منایا جائے گا اے وقت دے نال نال گلاں نے جویں جویں لوگاں شعور پیدا ہونا ہے بھائی کائنات وچ کتھوں بندہ بچ سکدا ہے تینوں دنیا تے بھی بچانا مصطفیٰ نے میں قبر وچ بھی بچانا مصطفیٰ نے میں تے قیامت والے دن بھی بچانا آ اے درود دی گل ہے حضور دے میلاد دی گل سن کہ تیری ماں تے تیرے باپ آدم نے حضور دا میلاد کیویں منایا ہو گئے قریب حق مار ادا ہو گیا تے کم نیڑے ہو گیا حرام والا کم وچوں ختم ہو گیا جدو ختم ہویا نا دوئے قریب ہوئے تے رب نے پھر پتہ کی فرمایا فرمایا یا آدم اسکن انت وزوجک الجنہ اے آدم تو تے تیری زوجہ جنت وچ ٹر جاؤ ہر چیز کھاؤ آدھے حصہ جا رہا آئے سے واسطے تھے میں آدھا نبی دا میلاد نہ چھوڑ اے شرک نہیں جدا جمن بندہ منائے وہ شرک کیویں ہو سکے میلاد دا کی معنی ہونا نبی دی آمد نبی دا پیدا ہونا اور رب تے وہ اے جڑا پیدا ہون تو ہی پاک ہے میلاد نہ چھوڑ
نبی دا ذکر نہ چھوڑ کیونکہ زہرا دے بابا جانینا زہرا دے بابا جانینا میلاد منانا چاہی دے زہرا دے بابا جانینا زہرا دے بابا جانینا میلاد منانا چاہی دے زہرا دے بابا جانینا زہرا دے بابا جانینا میلاد چاہی دے سونے دی سونی آمد تے سونے دی سونی آمد تے گھر بار سجانا چاہی دے زہرا تے بابا جانینا میلاد آوے خادم اللہ نبی علیہ السلام فرماندے نے جدو رب نے فرمایا یا آدم مسکل اے آدم تو تے تیری زوجہ جنت دے وچ چلے جاؤ آدم علیہ السلام فرماندے نے او مینوں اللہ دی عزت دی قسم ہے جدو میں تھوڑی مائی دے نال پہلا قدم جنت دے وچ رکھیا ہے جنت دی ڈالی ڈالی ویکھی ہے جنت دے حور و خلمان نو ویکھیا ہے جنت دا ہر پتا پتا ویکھیا ہے لیکن ہر چیز دے اوتے رب کائنات نے مصطفیٰ دا نام لکھیا ہے ہر چیز دے اوتے کدا نام ہے گل تے اتھے ہی بہت ساری لمبی ہو گئی میں تے اجے تانوں اگے لے جانا سی حضرات دی وقار بڑی توجہ آؤ آدم علیہ نبی علیہ السلام نے وچوئے نور اللہ نے نور علیہ السلام نے پہشانی وچ رکھیا جویں جویں نور آیا نا اللہ نے انجے انجے اپنیاں برکتاں بھی ظاہر کیتیاں اس نانیاں برکتاں ہیں آدم فرمانل ساڑھے 300 سال میں رونا رہا میری توبہ قبول نہیں ہوئی میں اللہ دی بارگاہ وچ ایو دعا کردا رہا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکولن من الخاسرین اے دعا کردا رہا لیکن میں بڑی مدت اللہ دی بارگاہ وچ دعا کردا رہا اللہ نے میری کوئی توبہ قبول نہیں کیتی ایک دن جبریل آ کے مینوں وہ نام دے بارے دسیا ہے جدا مشاہدہ میں جنت دے وچ ویکھ کے آیا ہاں آدم علیہ السلام فرماندے نے وہ نام یاد آیا فوراً اللہ دی بارگاہ وچ دعا کیتی مصطفیٰ دا نام لے کے اج میں آکھنا کہ جدو دعا کرو نا تے دعا دے اول وچ وی درود پڑھیا کرو تے آخر وچ وی درود پڑھیا کرو کیونکہ ادو تک کوئی دعا قبول نہیں ہوندی جدو تک کملی والے دی ذات تے درود نہ پڑھیا جائے اذان تو پہلے پڑھیے تے بندے پریشان ہونے خدا دیا بنو اور تھوڑے کم نے پریشان ہونا لے کیا تو اس نبی دا امتی نہیں تین تو خوش ہونا چاہی دے بھائی میرے نبی تے درود پڑھیا جا رہے اے کچھ دہاڑے پریشانی رہی ہے خدا دی قسم ہن گھر آئیے نا جیڑی اذان درود شریف نال شروع ہوئے ٹھڈ پی جائے ایماندار آدمی ٹھڈ پی نبی دا نام آئے تھے او اے نہ سوچیا کرو بھائی وضو نال لینا پیا یا بغیر وضو نال توں اے تے ویکھے نا تے میرے مصطفیٰ دا لینا پیا اللہ دے نبی ابراہیم نو بڑا پیار سی رب نال تے ایک واری جبریل آئے آزمائش کرن واسطے تے بڑا سونا نا لیا اللہ دا تے ابراہیم علیہ السلام نے سارا اجڑ چھوڑ دیتا تے ہاتھ بان کے کھلو گے اے نوے کہے اے کون کدو آیا ہے پوری دنیا چ اللہ دا نا لین والا تے ہاں مڈو میں تے ای کتھوں آ گئے تے جدو ابراہیم نو اس ویکھیا نا جبریل نے تے جان کے چپ ہو گئے تے ابراہیم علیہ السلام دا دل سی بھائے میرے رب دا نام لے لیکن جان کے چپ ہوئے نا تے دوویں ہاتھ اللہ دے خلیل نے ہنج ہاتھ بن کے نا
مہربانی کر میرے رب دا نام تے لے. اگو جبریل پتہ کی آکھیا تیرے رب دا نام لئی تے تو دےوے گا کہ فرمایا جتنا میرا مال پیا نا ادھا لے لے تے رب دا نام لے لیا نا تے وات چپ ہو گیا. فرمایا یار وات لے نا بڑا سونا نام لئی میرے رب دا پیار دی گل ہوندی تے عشق دی گل سی تے پھر فرمایا لے کی دیں گا فرمایا سارا اجر لے لے میرے رب دا نام تے لے. تریجی واری آکھے نا تے انہیں کیا بھئی ابراہیم دیں گا کہ فرمایا میں نے اپنی غلامی چ رکھ لے پر میرے رب دا نام ضرور لے. اتو کیسا نبی داؤتی ہے رسول اللہ تے درود پڑے تھے اوکھا ہو کھلونا تو خوش ہویا کر میرے نبی دا نام بلند پیا ہوتا ہے. اوے اسی کریے یا نہ کریے کملی والا ساڈے ذکر دا محتاج نہیں ہو تے او ادھے دے اوتے فرشتے وی درود پہ پڑھ دے. محمد مصطفی اللہ دے پیارے نو سلام آکھ یتیماں بے کساں جاگیر دے سہارے نو سلام آکھ. محمد مصطفی اللہ دے پیارے نو سلام آکھ. اے نبی جو تے درود و سلام پڑھیا کر کیونکہ امتی دا کم تے اے تے درود ہوئے جڑا تیرا رب بھی پڑھدا ہے. ہن بندہ مولوی کول پوچھے بھائی دس بھائی رب کس ٹائم پڑھدا. جناب رب کو کسی دا محتاج اور رب تے ہر ویلے اگر کوئی کام فرض ہے نا تو درود شریف اودی وجہ اے بندہ حج کرن واسطے 4.5 لاکھ روپیہ لا کے جانا ہے پرائیویٹ اتھے جا کے کردا کی کعبے دا طواف کردا ہے. ایمانداری نال کسی مولوی کولو پوچھ با کعبہ رب ہے وہ آکھے گا نہیں اتنا دا گھر ہے اللہ دا. تو بندہ آکھے جی او اتنا دا گھر ہے اللہ دا تے اے اتنا دا گھر نہیں اللہ دا اے اتنا دا گھر اللہ دا نہیں جتھے بندہ جتی پا کے ہی نہیں جا سکتا اتھے بھی نہیں جتی پا کے جا سکتا. پھر اتھے حکم کی ہوندا ہے کوئی آجی بیٹھے تو انہوں پتہ ہو سی حکم ہوندا ہے رمل کرو سینہ تان کے چلو حد ہو گئی. اللہ قرآن نے فرمایا علماء تجریف فرمانے والا تم شفل عرض مارا زمین دے اتھے آکڑ کے نہ چلو تو اتھے حکم ہوندا ہے سینہ تان کے چل حد ہو گئی بھائی. 4.5 لاکھ لا کے اتھے آکڑ کے چلنا یا اللہ انج کیوں ہے. فرمایا اے سرگو دے دی زمین نہیں اے کعبے دی زمین ہے تو یا اللہ اتھے تو بندے نے زیادہ ادب کرنا چاہیے دے. فرمایا گالے نہیں گال ادب دی نہیں گال میرے محبوب دے سنت دیئے کیونکہ میرا کملی والا جدو کعبے دا طواف کردا سی کافر واسطے سینہ تان کے چلنا سی مینو آدا اتنی پسند آئیے. فرمایا سونے تم آج سینہ تان کے چلنا ہے قیامت تک میں حاجی دا حج قبول نہیں کرانا جدو تک سینہ تان کے تیری سنت دے مطابق نہیں چلے گا. اچھا پھر کی ہوندا ہے جناب حاجی کو پوچھو اگلا کام ہجرے اسود تے بوسا دیو او کیے اتھے بندہ قبر نو چا چومے تے مولوی پھڑک کھلو ہے ہی شرک تے پوچھے جے ماں دی قبر نو چومنا جائے دے. ہاں جی او ایک حدیث ہے سرکار دی بھائی ماں دی قبر نو چومنا جائے دے. میں کیا ماں ماں ہوندی ولی او ہوندا ہے جڑا اللہ دا دوست ہوندا ہے. ماں صرف تیری ماں ہے ولی او ہے جدے آزان رب نے فرمایا ہے میرے آزان ہے ایدی زبان میری زبان دے ہاتھ میرے ہاتھ دے پیر میرے ہاتھ. میں ان پوچھا میں مولوی صاحب اتھے پتھران چوم لینا 4.5 لاکھ لا کے
اتھے داتا لی اجویری دی خبر نو چمیا تن پرشانی لائے کنجی اس پتھر اچھ کوئی بندہ ستا پہ ہے کوئی ولی لیٹے ہے نہیں جی نہیں او ادھر اسود ہے کیوں بھائی او جن جنتی پتھر ہے میں کہ جنتی پتھر نو چمنا جائز ہے تے جنتی بندے نو چمنا جائز نہیں محبت لال کہے سبحان اللہ اچھا اگو کہ جی ادو نسے باویں بچہ ہے بڈھا ہے بیمار ہے مرد ہے عورت ہے تو نسے ادے جائے یہ صفا ہے وہ مروا ہے کیوں بھائی مولوی صاحب 4.5 لاکھ لاکھ ایتھے دوڑن واسطے آ گئے وہ پہاڑیاں تے یہ حج ہے اوئے حج عبادت دا نام نہیں اللہ دی عزت دی قسم ہے سارا حج اللہ دے محبوب دے بنیا دیاں اداواں دا نام ہے ہن پوچھو بھائی تے دوڑیا کون ہے اللہ دوڑیا اللہ نے اس صفا مروہ تے کو قرآن دی آیت نازل کی تھی نہیں یہ مولوی دی عقل نہ فتور ہے بھائی حج سارے دا سارا ہے اللہ دے محبوب بنیا دیاں اداواں دا نام ہے اتھو دوڑے گا ادھے جا کو کیوں بھائی جواب اللہ خالق کائنات نے فرمانے تن دوڑنا پوے گا حج قبول نہیں یا اللہ بغیر دوڑے ہی مہربانی کر دے میرا حج قبول کر لے رب فرمائے گا نہیں اس وجہ تو کہ ایتھے میری مائی حاجرہ دوڑی ہے ایتھے حاجرہ دوڑی کیوں دوڑی ہے یہ بھی پتہ جی پانی لین واسطے کدے واسطے پتر واسطے یا اللہ اپنے پتر واسطے مائی پانی لین واسطے دوڑی ہے تو ایک کم بھی حج بنا دیتا ہے رب نے فرمایا دنیا والے تو سائے ویکھیا ہے کہ مائی بچے واسطے دوڑی ہے میں یہ ویکھیا ہے کہ میرے نبی واسطے دوڑی ہے تو سائے ویکھیا ہے پتر واسطے دوڑی ہے اسماعیل میرا نبی ہے جیڑا نبی واسطے دوڑے میں اودیاں اداواں بھی آج بنا دینا اچھا جی اگے اوتھے اتنا پیسہ لا کے پھر جناب ہے تو چاہو پتھر تے مارو سدھا ایک مولوی کول میں پوچھا میں کہتا ہوں بھی کوئی اوتھے پتھر چتر مارن جنے کہن میں کہ شیطان ہاں ہاں میں کتنے جنے اون تے لکھیا کو 5-7 مارنے ہوندن میں تے بوک بھر کے بھی ماری میں آخیا کیوں خیر تنخواہ مخواہ دا ویر نہیں نہیں جنے شیطان ہے شاہ جی انہوں مارنا چاہی دا میں کہ اللہ دی عزت دی قسم چاہ بہو شیطان او جڑا اتھے من جیا انہاں بنایا او شیطان نہیں نہیں تے میں کہوا تو کیوں آکھا بہو شیطان نہیں او من شیطان نہیں او مارنا نبی دی سنت او من شیطان نہیں پر انہوں مارنا نبی دی سنت ہے میں کہ مولوی جی اتھے سارے کام کرنے جائز انتے پاکستان چے سارے کام حرام ہو گئے او شیطان نہیں لیکن او دی تشبیہ دیتی گئی ہے کہ اے شیطان اتھے کھڑے ہو کے حضرت اسماعیل تے ابراہیم نال ایک گل کیتی ہے کہ خبردار اے غلط کیتا جا رہے تو بیٹے دی گردن تے چھری چلانی ہے پیو نے بھی کنکر مارے نے پتر نے بھی مارے نے حالانکہ او شیطان نہیں شیطان تے ٹر گیا مردود جتھو دا ایسی تو اس ملو شیطان سمجھنا ہے اسی کہنے ہاں صرف ولی دی قبر نو نہ ویکھ اندر ولین بھی ویکھ اسے تو اسی آج ہے نا بارو اے پتھر نہ ویکھ اے دے اندر کی ایک مولوی نیٹ تے آیا نیٹ تے آکے نا تے بڑی اس آپ پہ دے ہو سبحان اللہ کرائی جنہیں ویکھو جی انڈیا ویچ مورتیاں فرق اتنا اے جنہیں انہا مسلمانہ لیٹیاں مورتیاں پوجنا شروع کر دیتا تھے انہا کافرہ نے کھڑیاں مورتیاں پوجنا شروع کر دیتا وہ بھی مورتی ہے یہ بھی مورتی ہے نیٹ تے ایک مولوی چنگی داڑی
داڑی آلے پاسے زور ہوندا ہے اور اللہ ہی حافظ ہوندا ہے جی داڑی تو بھی اللہ پناہ دے جڑا بندہ سکوٹر تے بیٹھے ہوئے ادو ہینج ہوئے تے ادی ہینج ہوئے تکو یہ چنگی سنت ہے بھائی سنت داڑی رکھتے اتنی رکھ جنوں سنوار کے رکھتے جڑی سونی لگے تے جتنا حکم ہے وہ مٹ تو زیادہ رکھ تے اسے پاس سارا دین دے چھوڑیا داڑی دے اللہ دی عزت دی قسم ہے دین داڑی چ نہیں داڑی دین چ حضرات عزیز وقار توجہ فرما اس آگے اے بھی مورتیاں کلو کے پوچھ دیں اے سنی جنے لٹا کے پوچھ دیں وہ بھی مورتی ہے یہ بھی مورتی ہے اس میں اور اس میں فرق کیا ہے میں کہا جی بڑا فرق ہے وہ مورتی لوگوں کی بنائی ہوئی ہے یہ مورتی خدا کی بنائی ہوئی ہے وہ بدلا کہہ دو سبحان اللہ میں کہا مولوی تلکل ہوں لاتے اس ولی نو اس مورتی نال نہ بڑھانا کیونکہ وہ لوگاں دے مرہونے منتے اس نو خدا بنایا ہے تے خدا دی مورتی دا تم اثر کچھ نہیں دیکھنا دو کہنا میں صحابہ دا نوکر ہاں منہ ویکھ جیڑیاں توں صحابہ دے نات دے گا لیتی پیا صحابہ نال پیا آ رہے تے نبی نال کوئی نہیں پیا آدھو صحابہ دا یہ عقیدہ ہے جیڑا توں لئی پھرنا بھائی نبی جاندا کہ اوے عمر فاروق مسجد نبی ساریہ ایران دے بارڈر تے وضو کر دے آپ نے فرمایا یا ساریہ تو الجبل ساریہ پہاڑ لو لے تے جدے غلامہ دی نظر دا اے مقام ہے انہاں دے نبی دی نظر دا کی مقام ہوئے گا میں تے اتھے تو ان تقریر کدی سنائی کدی نہیں دار تو بھائی تو صحبت آکھنا شاہ جی یہی سن تقریر سنائی کرو تے میں ہر ویلے ہو جائیں تقریرہ کر نہ سکدا آج بات میرے دے بھی پابندیاں لگ سکنیاں میں تے پیار آلا بننا پیار آلیاں گلنا کرنا تے کیونکہ بندے نے کرنا بھی پیار آلیاں گلنا چاہیے حضرات جی وقار اے نور نوح علیہ السلام چو منتقل ہویا تے آپ فرما دین اللہ دی عزت دی قسم ہے اسے نور دی وجہ تو میری کشتی جودی پہاڑ نہ لگی ہاں ہاں سرکار نے خود فرمایا کہ جدو نوح علیہ السلام دی کشتی بندے جے 17 مسلمان ہوئے 950 سال تبلیغ تیک واری نا کشتی جدو بیٹھے نا تھے کشتی چال چال کے ایسی جے پانی پانی اگے پانی پچھے ہر پاسے رات ہوئی نا تھے چھلاں پہیاں کشتی ڈولی تے جڑے 17 بندے سن وہ اگے ہی بڑے پریشان سن وہ منڈا کوئی بندہ ہر شے غرق ہو گئی ایسی جڑے اس نوح دے نال لگے ہاں تے دیہاڑی بھی پانی تے راتی بھی پانی رانا ہی منڈو کشتی بڑے پریشان ہوئے ایک دیہاڑے بہوشو دے پریشان ہوئے نا تے اللہ دے نبی فرمایا کیوں چپ ہو نے اللہ دے نبی چپ کیوں نہ ہوئی ہے بھائی صبح ویکھی دا تاں بھی پانی جے راتی ویکھی دا تاں بھی پانی جے دیہاڑی ویکھی دا تاں بھی پانی اس کشتی لگنا کدو کنارے آپ نے فرمایا چپ ہو جاؤ میں اللہ کو پوچھ لینا اے الہ العالمین لگے پانی دیہاڑی راتی صبح اے جڑے چند بندے میرے لال نے پریشان ہو گئے یا اللہ میں چاہنا میری کشتی وچ بھی سکون ہو جائے الا لوگاں دے دلاں وچ بھی سکون ہو جائے رب کائنات نے فرمایا اے اینو پریشان لاؤ شہادت والی انگلی پانی دے نال دبو کے کشتی دے ایک تخت دے اتے میرے مصطفیٰ دا نال رکھ دے تیری کشتی وچ بھی سکون ہو جائے گا الا لوگاں دے دلاں وچ بھی سکون ہو جائے گا اے میرے مصطفیٰ دے نام دیاں برکتاں اے نور جدو ابراہیم دی پہچانی چایا نا نور تے اس وقت نمرود نے اگ جلائی ابراہیم واسطے پوری کائنات وچ بندہ نہ لینا لئی کوئی نہیں سی اللہ دا سارے بتاں پوجدے سن کوئی جے بت بنائے سن کسے مٹی دا بت بنایا تے کسے گڑ دا بت بنایا تے جتھے بھوک لگنی اپنے خدا نے کھا چھوڑ اے چنگا خدا ہے بھائی اوکھے ویلے تے کام آؤں بندے بھوک لگی ہوئے
اچھا کسے جناب آٹے دا بنایا کسے سورج نو پوجا کسے قدم پوجا اے جدو گل ہوئی نا تے ابراہیم علیہ السلام نے ویکھیا واہ میرے اللہ تیرا نام ہی کوئی نہیں لین والا ہائے ہائے واحد ابراہیم نبی جس اکھ کھولی ہے تے اگے بوتا ہی بوت جس گارج پروش پائی اس گارج بھی بوت تے خالی بوت نہیں خواب دا چاچا بوت بڑھا کے اگے فروخت کردا سی خواب بڑے حیران ہو گئے واہ میرے اللہ میں جس گھر وچ اک پیا کھولنا اے میرا چاچا تے آپ بوت فروخت پیا کردا ایک دن چاچا آکھیا ابراہیم جی بابا جنے بوت فروخت کر کے آیا کر ساڈا اسے تو گزارا ہوندا ہے تے آپ نے فرمایا چاچا گل اے وے جڑے ساڈے مرونے منت نے اسی چاہیے تے انہاں دا نک ڈنگا لا چھوڑیے چاہیے تے انہاں دا کان ہی نہ لائیے جڑے ساڈے محتاج نے او ساڈے رب کیویں ہو سکدے آیا اس دہاڑے چاچے آکھے ابراہیم لگدا ہے وتے کوئی جس گل تو میں نمرود روکیا سی نا اوہی گل لگدا پوری ہوئے خیر تھیلا چایا بتاں دا چاچے دے حکم دے نال پہلی واری گئے بازار دے وچ تے بت فروخت پہ ہوندے اللہ دے نبی نے بت چاہے نا تے عرشاں دے ملائکہ تڑپ اٹھے واہ میرے اللہ جیا خلیل بنایا جیڑا تیرے شریک ودا وچیندا خالق کائنات نے فرمایا ملائکہ جو میں جاننا وا او تساں نہیں جاندے تھوڑی دیر بعد ویکھو میرا ابراہیم کیویں بتاں دا ستیہ ناس کردا ہے ابراہیم علیہ السلام نے بت لے گئے تے عین مجمع لا لے تے آپ نے فرمایا کاروبار پرانا ہے لیکن اج جڑا کاروباری آیا ہے او نواں آیا ہے اج سنو اپنے خداواں دیاں تعریفاں اے تہاڈے خدا نے میرا خدا نہیں لوگ حیران ہو گئے اے تارخ چنگا بھتریا اورا بھیجا ہے بجڑا دا اے تہاڈے خدا ساڈے نہیں ٹھیک ہے جی ابراہیم علیہ السلام نے فرمایا لوگو اے تہاڈے خدا کاروبار پرانا ہے بندہ اج میں نوایا لیکن اج میں تانوں حقیقت دسنی ہے اے دسنی ہے کہ اے تہاڈا خدا ہے اے بارش دا خدا ہے کدا خدا ہے بارش دا ای میں تانوں ویچنا ہے تساں لو لیکن گل پوری سن لے وے جے جیڑا لے گا اودے اُتے افسوس ہوئے گا ہر کاروباری چاہندا ہے کہ میرا سامان فروخت ہو جائے فروخت ہو جائے تے کاروباری خوش ہوندا ہے لیکن مینوں اپنے رب دی قسم ہے اج تساں لے کے جاؤ گے تے میں پریشان ہوواں گا حیران ہو گئے بندے بھائی یہ کاروبار لے کے جائیے تم پریشان ہوں گا کیویں آپ نے فرمایا تہاڈا بارش دا خدا ہے لیکن یہ ہے جی اب ایمان لوگاں اکھ چاہی جی اب ایمان آپ نے فرمایا ہاں ایمان ہی ہے نا لوگ بڑے غصے نال فرمایا تہاڈا بارش دا خدا ہے یہ جی خدا ہے بےمان بایا پانی بھریا پہ دے وچ سٹیاں تے نے مر جانا ہے یہ کیا خدا ہے جڑا اپنا وجود ہی برقرار نہ رکھ سکے تھوڑی دیر تو بعد دوجا خدا کڈے فرمایا اے میرے چاچے خاص بنایا ہے رزق واسطے یہ جڑا اپنے گھر لے جا سی نا اللہ دے حکم نال اودے گھر رزق رہنا ہی کوئی سارے کس لینے سی سارے چپ تریجا کھڑیا آپ نے رسی نال نہ بن کے نہ فرمایا اے خدا اے جڑا مشکلاں ٹالدا ہے ایمانداری نال دسو اے اودے لت نال بندی نا اونوں الٹا لٹکا دیتا فرمایا اے مشکل دا جڑا آپ جڑا ہے پٹھا ٹنگیتا پیا تے اونوں ضرورت ہے پر مینوں کوئی چھڑائے اونے تہانوں کتھوں چھڑانا بالآخر جدو اے معاملہ ہویا نمرود تک گل گئی انہیں کیا اے حاضر جی حضور پیش کر نہیں ہوندا کوئی ایسا ثواب نہیں پہلی مرتبہ کہنا ابراہیم نمرود دے دربار جڑے انہوں پکھا پہ جلدے سن بڑے خوبصورت سن نمرود آپ دنیا دا بدصورت انسان سن اللہ دا لبی گیا خلیل پہلی مرتبہ نمرود دے دربار ویکھیا نمرود
بیٹھے آئے لوگ انو پکھا پیدل لے لے آپ نے فرمایا چاچا اے کوڑی شکل حالا خونے چاچا مون جوتا ابراہیم نے مون تے آتا یہ ساڑا خدا ہے آپ نے فرمایا اتنا بدصورت خدا بدصورت نہیں ہو سکتا تے اے جو پکھا اے دی مخلوق حیرانو آپ نے فرمایا چاچا میں او جے خدا نو ملن واسطے تیار نہیں او جدی مخلوق تے اتنی خوبصورت ہوئے تے آپ بڑا بدصورت ہوئے چاچا مینو اپنے رب دی قسم ہے میرا رب ہوئے جنہیں یوسف جے نبی دنیا تے بھیجے نے آئے اتنا سونا خدا ہوندا ہے جدی مخلوق اتنی سونی ہوئے وہ آپ پیڑا کو جا انجے آر موت ہاتھ رکھ کے پیچھے کوئی ڈر گئے میلا لگ گیا لوگ میلے تے گئے ابراہیم ویکھائے سن بڑے بڑے بت کسے دی بانہ کٹی کسے دا نک کٹیا کسے دا کن کٹیا کسے دی لت بنی یا اللہ اج موقع دتا ہی میں ایک واری انہاں دا ستیہ ناس کرن دا چاہے میری جان تر جائے میں تے اگے ہی دا تیرے نال لا دیتی جے دل دے دئیے دل بر نو او پھر خود لو مٹانا پینا اے او ایک پھول دی خاطر کنڈیاں نو او سینے نال لانا پینا اے یا اللہ میں جان دی کوئی پرواہ نہیں موقع دے ذرا میں پھولیاں کنڈیاں تے ستیاں ناد کر کے آگے گھر جنہ خداواں دی سویرے سارے قسمہ چک کے گئے سن میلے تے واپس آئے تے کسے دی لت کوئی نہیں خدا دی کسے خدا دا کن کوئی نہیں کسے خدا دا نک کوئی نہیں کسے دے ہاتھ کوئی نہیں فوراً اوپر بڑھائے ہوئے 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 ساڈے خداواں نال کہہ کیتا ہے انہاں کہا یقالو لہو ابراہیم ابراہیم نامی ایک شخص ہے اسے کام کیتا ہے کیونکہ وہ جدو دا آیا ہے وہ ساڈے خداواں دے پیچھے لگیا ہے القصہ میں جڑی گل کرنا چاہنا کہ ابراہیم نو بھی بچایا ہے میرے مصطفیٰ دے نور نے آؤ کیویں بچایا ہے ابن امرود نے بلایا آپ نے فرمایا کی گل ہے یہ تو کیتا ہے آپ نے فرمایا تواڈے کی لگدے نے جنے خدا تے فرمایا انہاں کولو پوچھو بس تواڈے نال کی کیتا گئے کہہ کیتا ہے خود نہ آکھیا جناب اے بول دے نہیں آپ نے فرمایا جڑا بول نہیں سکدا او خدا کیویں ہو سکدا اولا کیا تل اس گل نال نہیں تو اے دس تو کیتا ہے آپ نے فرمایا ہاں میں کیتا ہے کیونکہ خدا نہیں اولا کہہ تے تم کیڑے خدا نو مل ہے آپ نے فرمایا میرا خدا ہوئے جیڑا ماردہ بھی ہے تے زندگی بھی دیندہ ہے او خدا ہے جیدے ہاتھ اللہ پاک دے ہاتھ وچ زندگی بھی ہے تے موت بھی ہے انہیں کیا تے میں بھی یہ کام کر سکنا ایسا بات بخت سی انہوں پتہ نہ لگا با موت تے زندگی دا فلسفہ کی ہے اس قید چو دو بندے بلائے ایک نو سزائے موت تھوڑی سی تے ایک نو آزادی ملنی سی دوان بلا لیا بولے کیا ابراہیم تو کہنا ہے میرا رب ماردا ہے تے زندہ کردا ہے اے ویکھ نے ایک کام تے میں بھی کر سکنا جنوں زندگی دینی سی نہ آزادی دینی سی اونوں اس پھائے لا دتا سر قلم کر دتا تے جنوں اونوں مارنا جو چھوڑ دتا نے کہے ابراہیم علیہ السلام نے سوچیا واقعی یہ بدبخت ہے اللہ انہوں تخت دے چاہے لیکن عقل کوئی نہیں دے دوسری مرتبہ آپ نے فرمایا بھئی مالا ہے تینوں پتہ نہیں میرا رب وہ ہے جیڑا مشرق والا سورج طلوع کردا ہے تے مغرب والا غروب کردا ہے فبوہت الذی کفر اللہ نے قرآن فرمایا ہے بے ایمان مبغوت ہو کے رہ گیا مبغوت ہو کے رہا نا تے ابراہیم علیہ السلام نے کسے کان دے وچ آکھیا
بجے اگر او آکھے با ایک کام تے میں کرنا وا مشرق والا سورج طلوع کرنا وا تے مغرب والا غروب کرنا وا فوراً جبریل آ گئے انہوں نے کہا ابراہیم پریشان نہ ہوئی جی اگر ایک کہہ دے نا تے تیرا کام میں آج اشارہ کر دینا اللہ تیری محبت دی خاطر آج مغرب والا سورج طلوع کر دے گا پریشان نہ ہوئی حضرات جی وقار اگلی گال سنو بڑی توجہ اے گال سنو گے تو آڈا ایمان تازہ ہو جائے اللہ دا نبی ابراہیم انہاں کہا بھائی دی سزا تجویز کرو کسے کیا انو سنسار کرو کسے کیا دے جسم دا مسالہ بڑا دیو کسے نے کیا دا قیمہ کر دیو تے شیطان جیڑا سی نا او بھی یہ گل سندا پیا سی او عدلی دشمن او بزرگاں دے روح وچ آیا شیطان بزرگاں دے روح وچ آیا ہے سونا جبا کبا کھونڈی نفی اس کیا نمرود میں بھی تیرا پرانا خدمتگار ہوں کو میرے کولو بھی پوچھ اس انجے کوئی نہیں مرنا توں دس بابا کے آخنا اس شیطان آخیا انو اگ وچ ساڑ اگ وچ جلا آ سن تیرا ایمان تازہ ہوئے حضرات جی وقار اللہ نے نبی نو اگ وچ جلان واسطے بڑا اہتمام کیتا گیا تے نمرود اعلان کیتا کوئی میرا ایسا رایا دے وچوں بندہ نہیں جیڑا لکڑیاں نہ لے کے آئے ہر بندہ خوشی نال لکڑیاں لے کے آ رہے ابراہیم نو جلان واسطے کلا اللہ دا نام لے تے جدو لکڑیاں نو جلائیاں گیاں دست روایت وچ آندا ہے بھائی اتو اڑدا ہویا پرندہ بھی جل جاندا سی اتنی لکڑی اکٹھی ہوئی جدے وچ اللہ دے نبی ابراہیم نو سٹنا سی اور سٹنا بھی انجے نہیں سی انہیں ایک منجنیک بنائی اے جویں پیم ہوندی ہے نا جویں غلیل دا سرا کے لپ کے وٹا او دے وچ وگاو تے کسے جگہ تے لگدا ہے اس قسم دی منجنیک نہ بنائی با اس دے ذریعے نو چھکاں گے تے وچ سٹاں گے اونج تے کوئی سٹ نہیں سی تے تے جدو اے گل ہوئی نا جی اگ جلائی گئی ابراہیم دی چار پائی نو بند دتا گیا آخری واری نمرود آکھیا آزر نو وجا حاضر اجے بھی وقت ہے وطرین سمجھا انہوں دس اگ دا کام میں جلا دینا اگ دا کام کیے جلا دینا تینوں دس تو جل جائے گا مر جائے گا ختم ہو جائے گا لہذا اجے بھی وقت ہے نمرود نو خدا کہہ دے تے تیری جان جڑی ہے چھٹ سکدی ہے بلکہ تن کوئی عزت بھی ملے گی جویں تو گلاں کیتیاں نمرود نال حضرات نے وقار اللہ نے نبی دا کیا دے اندر دے قریب بندہ گیا چار پائی دے اوتے رسیاں دے نال جکڑے ہوئے نے اللہ نے نبی آسمان دے ملک طرح پٹھے یا اللہ اے کی معاملہ ہے رب نے فرمایا کوئی نہیں گل حضرات نے وقار چاچا قریب آ کے کہندا ہے اے ابراہیم میں تیرا چاچا تیرے پیو تو بعد میں تیری پرورش کیتی ہے میری گل من لے تیری جان بچ سکدی ہے تینو نہیں پتا اے اگ تے اگ دی فطرت جلا دینا اگ دی فطرت کی ہے کتے دی فطرت کی ہے پھونکنا اپنا ہوئے بگانا ہوئے وہ کی کرتا ہے چھری دی فطرت کی ہے کٹ دینا اگ دی فطرت جلا دینا چھری دی فطرت کٹ دینا کتے دی فطرت بھوکنا اللہ دا قرآن پڑھ کے ویکھو جدو اللہ والیاں دی نظر ہو جائے کتا بھوکنا بند کر دیندا ہے چھری کٹنا بند کر دیندی ہے اگ جلانا بند کر دیندی ہے ایمانداری نال دسو قرآن وچ آیا اصحاب کہف دا کتا بھوکیا اسماعیل دے گلے تے چھری چلی ہے ابراہیم دے ہوتے آئے ابراہیم نو آگ نے ساڑے آئے پتہ چل گیا کہ اللہ والے دی نظر ہو جائے فطرتاں تبدیل ہو جانی ہے چاچا قریب آگ کہنا ابراہیم اجے وقت ہی اس وقت ابراہیم دی آنکھاں وچ آنسو آئے کیا تو عجیب چاچا ہے موت نو سامنے ویکھ کے میں رویا نہیں میں صرف تیری گل تو رویا وا تو کیجی اچاکا ہے کہ تن اے عقل نہیں آئی کہ جڑے خدا ساڈے مرونے منت نے وہ خدا نہیں ہو سکدے خدا وہ ہوندا ہے جڑا کسے دا محتاج نہ ہوئے
حضرت دی وقار اللہ دے لبی اللہ کر دیتی مایوس ہو کے چاچا واپس گیا کہ آ ابراہیم پھر تو آگے سڑنا ہے مرنا ہے جل جانا ہے آپ نے فرمایا ٹھیک ہے ادھر رسی کھچی گئی ابراہیم نے چار پائی اتنے اٹھی آگ دا سیک جسم نو آیا اللہ دے ملائکہ تڑپے جبریل اللہ دی بارگاہ وچ ہاتھ من کے کھل ہو گیا عرض کیتی یا رب جلیل مہربانی فرما مینو اجازت دے ساری کائنات دے اتے لا لین والا ابراہیم تے کیویں اگ دے جا رہے تیرا رب نے فرمایا جا تن کوئی روکے جا جے تیرے کول مدد منگدا ہے نا میرا خلیل تے جا اتھے ایک مولوی بڑا وڈا میں نے ایک دیڑے لکمہ دیتا او بھی آج تو اندر جدو جبریل آئے نا تے جبریل نے آ کے حضرت ابراہیم نو آگ دے قریب پہنچے نا تے جبریل آ کے کہنے اے اللہ دے پیارے خلیل میں جبریلا مہربانی کر تو حق دے وچ جا رہے اجازت دے مینوں کھڑ دے میرے کولو مانگ مدد میں ساری اگ نمرود دے ہواریاں دے اتے سٹ دیں تے آپ نے فرمایا نہیں کیونکہ جانتا ہے وہ میرا رب جلیل کہ آگ میں پڑتا ہے اب اس کا خلیل جبریل جا تیرے نال میں کوئی حاجت نہیں میرا رب جان دے میں نے تے ایک مولوی کیا بے کتو سننے نبیوں کو مدد منگ دے ہو تے نبی دا اے طریقہ ہے کہ اس جبریل کو بھی مدد نہیں منگی تو اس آخے میں رب کو مدد منگنا میں آخے مولوی جی بندے ہی رہو نبی نہ بنو گل سمجھ نہیں آئی میں آخے بندے ہی رہو نبی نہ بنو کیونکہ نبی نو وسیلے دی ضرورت نہیں ہوندی نبی جو منگدا ہے اپنے رب کو منگدا ہے صحابی جو منگدا ہے مصطفیٰ کو منگدا ہے ہاں میں حدیث بیان کر سکتا ہوں تو میں نے دسو پانی یا بارش کدے کول منگنی چاہیے اچھی بولو اولاد کدے کول منگنی چاہیے رزق کدے کول منگنا چاہیے بخاری شریف دی حدیث نہ ہوئے تو سید قیامت تک ذمہ وار حضور دے صحابہ ہے عرض کیتی سونیا مہربانی فرما بڑی مدت ہو گئی بارش نہیں ہوئی تیرے ہاتھ اٹھنے نہ اللہ کرم فرما دے دے میں نے دسو با حضور نے حضور شرک ختم کرن واسطے آئے سن یا شرک دی تبلیغ کرن واسطے آئے حضور نے فوراً فرمانا دی صحابی یہ شرک پہ کرنا ہے منگنے ہی تے رب کولو منگ وان جو تے نماز صدقہ ادا کر تم بھی مانگتے میں بھی اللہ کولو منگنا نہیں پتہ چلے کہ نبی دے غلامہ دا اے طریقہ سی کہ جدو بھی منگنا ہے جس وقت بھی منگنا ہے جو بھی مشکل ہے وہ نبی حل کر دی میں چلو اے حدیث قرآن دی آیت پیش کرنا حضرت موسیٰ علیہ السلام دی بارگاہ وچ آگئے 12 قبیلے آ کے عرض کیتی اے اللہ دے نبی مہربانی فرما دعا کر اللہ بارش دے ہن آپ فرما سکتے سن دعا میں کراں تے تساں نہ کر سکدے جاؤ تو سب بھی اللہ کو منگو تے اللہ ہی فرما دیندا میں موسیٰ تو مہربانی کرتے نہ دس بائے شرک پتہ چلیا نبی کو منگنا شرک نہیں اصل وچ نبی کو منگنا ہی خدا کو منگنا ہے کیونکہ جو بھی منگدا ہے مصطفیٰ کو یہ منگدا ہے کہ سنیا تو دعا کر اللہ مہربانی فرمائے دیندہ تے رب یہ لیکن رب جو دیندہ ہے مصطفیٰ دے صدقے دیندہ ہے حضرت علی وقار امام بخاری فرمانے نے حضور نے ہاتھ اٹھائے فرمایا بدل ہی کوئی نہیں سن ہاتھ صرف اٹھے نے آپ نے کوئی لمبی چوڑی دعا بھی نہیں کیتی جی میں اسی شروع ہو پاؤنے دل چ آدھا گھنٹہ لگ جائے دعا منگنے
تے حضور نے ہاتھ اٹھائے تے صحابہ فرماندے اللہ دی عزت دی قسم ہے بدل ہی کوئی نہیں سن اجے چہرے تے نہیں پے تے بارش چھن چھڑا سبحان اللہ اس واسطے میں کہ رب جو دیندا ہے مصطفیٰ دے صدقے تے میں عرض پکڑنا جبریل آئے نا تے آپ نے فرمایا میں تیرے نال کوئی حاجت نہیں جانتا ہے وہ میرا رب جلیل کہ آگ میں پڑتا ہے اب اس کا خلیل حضرات علی وقار کیونکہ نبی نو وسیلے دی ضرورت نہیں ہوندی بندے نو وسیلے دی ضرورت حضرت علی وقار نے دوئے گل ہوئی اللہ دی بارگاہ وچ جبریل واپس چلے گئے ابراہیم علیہ السلام آگ دے وچ جا رہے نے کدے وچ جا رہے نے ادھر آگ دی حرارت جسم دے نال لگی اللہ دے پیارے خلیل نے آسمان وال اکھاں کھول کے ویکھیا رب نے فرمایا خلیل پریشان نہ ہو تیری پیشانی وچ میرے مصطفیٰ دا نور ہے تیری پیشانی وچ میرے مصطفیٰ دا اس واسطے دی کہہ لیا ابراہیم نو آگ تو بچایا مصطفیٰ دے نور نے سیدہ کائنات سیدہ آمنہ سلام اللہ علیہ فرمانیاں نے جدو سونا میرے بطن چایا ہے لگیا ہے جو اللہ نے ساری کائنات نو روشن کر دیتا ہوئے سیدہ آمنہ فرمانیاں میں جس پتھر تے پیر رکھ دی سا او پتھر انج ہو جاندہ سی جو میں روئی ہے نرم تے میں جدو مکے چو باہر نکلا میں اللہ دی عزت دی قسم ہے ہر پتھر میں سلام کرنا ہر درخت میں سلام کرنا تے کہنا ہے اے سید آیا منا تو اللہ دے محبوب دی ماں بنن والی ہے پھر ایک وقت آ گیا کہ نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا او کملی والا آ تھا تھا سویرا آج جڑا نا تقریر بہت ساری کر دیتی اتنی کدی اگے آج تک کیتی تے نہیں آج تواڈے تو ڈر کے نہیں وڈے بھائی عنایت تو ڈر کے آج کیتی ہے جے اون میں چنگے بھجوں غصے نال ویکھیا میں آخیا چل ٹھیک ہے ہن تواڈے سامنے قوالی ہونی ہے تے میرا دل ہے تواڈی چاہ دا بھی انتظام ہے لنگر دا بھی بڑا وسیع انتظام ہے ہاں اے ایک کام رہ گیا ہے او میں بعد وچ کر دسا ہیں دو شیر اللہ تیری نعمتاں دا محبت نال کہہ دیو سبحان اللہ بندے جے تھکے پہنتے باتے نہ دے ہاتھ چواؤں گے دل ہے تو اڈا بھی اللہ دے ہے جی او بڑے بڑے پچھے بندے تے بڑے سونے بندے تے چکوال تو تے سیالکوٹ تو تے بڑے ماشاءاللہ میں تے لیٹ کوئی نہیں دی سن پہ دین دی بہرحال بندے تے تسا بڑے سارے ہاتھ کھڑے کی دل ہے تو اڈا اللہ تیری نعمت دا کیڑا کیڑا شکر کرا اللہ تیری نعمت دا کیڑا کیڑا شکر کرا اللہ تیری نعمت دا ہن تو سب بول سو استاد جی بولے اللہ تیری نعمت دا کیڑا کیڑا شکر کرا دن ہووے رات ہووے تیرا ہی ذکر کر اللہ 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 اللہ
اللہ اللہ یا اللہ نبی سلطان دتئی نبی سلطان دتئی سونا قران دتئی نبی سلطان دتئی سونا قران دتئی تیری بڑی مہربانی امن دلال اللہ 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 نبی سردار دتئی دل نو قرار دتئی نبی سردار دتئی دل نو قرار دتئی سوا لاکھ نبیاں وچوں نبی سردار اللہ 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 نے اور کیڑیاں نعمتاں سانو دتیاں نے جیڑیاں سیابا دے روپ دے وچ نعمتاں ملیاں نے او کیڑیاں نے توجہ حضرات یا اللہ سونا صدیق دتئی محبت نال کہہ دیو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ یا اللہ سونا صدیق دتئی سونا صدیق دتئی سونا عثمان نالے عمر امیر دتئی سونا عثمان نالے عمر امیر دتئی نعمتاں دی حد مک گئی غازی جے اپیر نعمتاں دی حد مک گئی علی جے اپیر دتئی اللہ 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 کیڑیاں نعمتاں ملیاں نے توجہ حضرات یا اللہ حسن امیر دتئی حسن امیر دتئی سونا شبیر دتئی حسن امیر دتئی سونا شبیر دتئی نعمتاں دی حد مک گئی غازی جے پیر دتئی اللہ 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 ساڈے اُتے اللہ تیرے کرم عجیب ہن سبحان اللہ جی آواز نال کہہ دیو سبحان اللہ کیویں ساڈے اُتے اللہ دے کرم نے سب تو وڈی نعمت ملی ہے تے کینوں سنیے نو کینوں ملی ہے قرآن جیسی نعمت ملی ہے تے کینوں ملی ہے صحابہ جیسیاں نعمتاں ملیاں نے تے کینوں آل جیسیاں نعمتاں ملیاں نے تے کینوں ولیاں جیسیاں نعمتاں ملیاں نے تے کینوں اسی وجہ تو تے اسی ہاتھ جوڑ کے عرض کرنے آ کہ ساڈے اُتے اللہ تیرے کرم عجیب ہن اس دنیا دے جاگی وچوں وکھرے نصیب ہن وکھرے نصیب ہن دکھ ساڈے دور کر دکھ ساڈے دور کر کرم ضرور کر دکھ ساڈے دور کر کرم ضرور کر تیری بڑی مہربانی محفل قبول کر اللہ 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 کل بھی تقریر